ادب تو بعد فرمایا وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا، اللہ دی عبادت صبح شام بعد اچ پتہ لگا ایمان تو بغیر نبی پاک دا ادب کرنا کوئی فائدہ نہیں دیتا، تے ادب تو بغیر اللہ دی عبادت کوئی فائدہ نہیں دینی۔ میں نے فیس بک تے 2-4 دن پہلے ہی کسی ساتھی نے کیا جی اے ذرا دیکھو، نا نہیں یاد آ رہا، تو سائیں کیا ہندو والی جڑی تقریر چھوائی سی، ایک ہندو اس سرکار دی شان پہ بیان کر رہے ہیں، شاید تو سائیں دیکھی ہونی کئیاں نے دیکھی ہے نا، ہندو مسلمانہ دا مجمع ہے، وہ دے کہہ رہے کہ مسلمان کون ہوتا ہے تو سرکار دی شانہ پڑھتا ہے، لیکن کیا انہوں یہ شانہ بیان کرنی ہے کچھ فائدہ دین گی ہے؟ نہیں، کیوں؟ پہلے ایمان تے لے آنا، کلمہ پڑھ۔ اچھا تے جڑا نبی پاک دا ادب نہیں کردا، نبی پاک دے ادب تو چڑھدا ہے، انہوں نمازاں کوئی فائدہ دین گی ہے؟ پتر سڑیا نہ کر، اے تے نبی پاک دا ادب ہے، چل تو کسی اور طریقے نہ کر لے بھی، تو نہ کنہ نو جا کے چوم لے، تو کچھ کر دے صحیح نا، نہ تو کچھ کر دے نہ تو کسی نو کچھ کرن دینا ہے، تے فیصلہ آتے ہی کر لے، سرکار وال کون کھلوتا ہے تے سرکار دی مخالفت وچ کون کھلوتا ہے۔ ہاں جی، امام کون ہونا چاہیے کہ وہ داڑھی کنی ہونی چاہیے سنت کے مطابق؟ امام وہ ہونا چاہیے جڑا سب تو زیادہ دین دا علم رکھتا ہے، جڑا موجود لوکاں چوں سب تو زیادہ قرآن چنگا پڑھتا ہے، اے شرط ہے، دین دا علم بھی زیادہ ہوئے۔ اچھا جے انہاں چیزاں چ برابر ہون پھر امام انہوں ہونا چاہیے جی دی عمر زیادہ ہوئے، علم چ بھی زیادہ۔ ہاں جی نہیں اگلی گل بھی سن لو، وہ دین تے عمل بھی تے کردہ ہوئے نا، نبی پاک دی سنت تے عمل بھی تے کردہ ہوئے نا، تے داڑھی رکھنا تے نبی پاک دا طریقہ ہے نا، تے داڑھی کنی رکھنی ہے؟ 1 مٹھ کم از کم 1 مٹھ، تے مٹھ ایتھوں شروع کرنی ہے، ایتھوں نہیں شروع کرنی، کئی مولویوں نے فتویٰ دیتا ایتھوں شروع ہوندی ہے مٹھ، ایتھوں نہیں، ایتھوں وال 1 مٹھ تے ہونا۔ کدی کسے صحابی نے مٹھ داڑھی تو تھلے کینچی نہیں لائی، تے نا میرے ویر جب مسلح تے کھلونا ہے نا، مسلح تے نبی پاک دا ہے نا، تے نبی پاک دے مسلح تے پھر نبی پاک دے طریقے والا ہی کھلونا چاہیے ہے۔ ہاں جی، اور بھائی بڑی سونی گل پوچھی ہے تو اللہ تعالیٰ نے جدو ساری کائنات بنان لگیا، بنان دا ارادہ ظاہر کیتا نا، کوئی نہ کوئی شے تے پہلے بنائی سی نا۔ دیکھو نا تواڈے گھر دا مسئلہ ہے، تسی بھی ہونا پرا ویاہ کے لے ہونا ہے نا، بچی آنی ہے گھر، 7-8 دن تو تسی دے نخرے چکنے نے، پھر ایک دن وہ کچن سپرد کر دینا ہے، تے جدو کچن دا افتتاح کرانا وہ کولوں تے سب تو پہلے کیڑی شے پکوانی ہے؟ مٹھی شے، مٹھی شے، ہاں مٹھی شے۔ یہ دیکھو نا یہ فطرت چلی آ رہی ہے، جڑی سب تو مٹھی شے نا اللہ دی ساری کائنات وچ اللہ نے او دا نور سب تو پہلے پیدا کر کے اپنی کائنات دا افتتاح کیتا۔ اچھا او نور کی سی یہ میں نہیں پتا، کیونکہ سرکار نو کون جان سکتا ہے، اللہ جانے۔ انہا آیا کہ نور پیدا ہویا، لیکن اے نور اللہ دے نور دا ٹوٹا نہیں سی، حصہ نہیں سی۔ اڑا کہندے نا نور من نور اللہ دا مطلب ہے اللہ دے نور دے وچوں، اے وچوں شچوں نہیں سی، اللہ نے کیا بن جا تو بن گیا بس، وہ نور مخلوق ہے۔ پھر اللہ تعالیٰ نے یہ نور سجدے کردہ رہا، سیراں کردہ رہا۔ جدو آدم علیہ السلام نو اللہ نے پیدا کیتا نا تو انہاں دے متھے چ پھر محبوب دا نور بھی رکھیا۔
یہ نور چلدا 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 جدوں حضرت آمینہ دے جسم اطہر دے اندر آیا نا تو ہن اللہ نے اس نور نو جسم دیتا بشری جسم تے یہ جسم بشری بندا ہے مٹی تو سرکار دا جسم مبارک بھی مٹی تو بنے گا اچھا مینوں بھی مٹی لگی ہے تانوں بھی مٹی لگی کوئی پتہ مینوں تانوں مٹی کتھے دی لگی نہیں اچھا ساڈے ابا جی نوں مٹی کتھوں دی لگی سی یہ پتہ ہے کہ نہیں ہن تے پتہ لگ گیا نا جتھے بندے دی قبر بندی ہے اوتھے دی مٹی ہوندی سمجھ آ گئی نا اچھا تے سرکار نوں ہن سمجھو مٹی کتھوں دی لگی مدینہ شریف دی کیڑی تھاں او تھاں جتھے نبی پاک دا جسم ٹچ ہو رہا ہے او اللہ دے عرش نالوں بھی افضل ہے مٹی لگی اوتھوں دی پھر ویکھو نا ساڈے گھراں دے اندر روٹی پکدی ہے کدے نال آٹے نال پر کدی انج ہوندا ہے کوئی خاص پرونا آ رہا ہوئے نا تے بیبیاں ساڈیاں جڑیاں نا آٹا گندیاں نے دودھ گھیو چ جڑی نیرے پانی چاٹا گنیا جاندہ وہ بھی بندی روٹی جڑی دودھ گھیو چ گنیا بندی وہ بھی روٹی پر ایک نیری روٹی ایک شاندار پرونٹھا بس اللہ نے نبی پاک دے جسم بشری واسطے لئی مٹی جنت تو بھی افضل تے او نور وچ رکھ کے نہ گن کے تے مصطفیٰ دا جسم بنایا سرکار دی بشریت دا منکر کافر ہے سرکار بشر ہیں پر تیرے میرے ورگے نہیں دیکھو نا اسی تھکی ہے نا میرے کو پیا ہوں ڈمرو میں تو تھکدا رہنا تو سچی گل 2 گھنٹے بعد واش کرنا پیندا ہے تو سرکار دا تھک مبارک کی سی خوشبو بھی سی شفا بھی سی کیوں وجہ کہ تیرے میرے جسم دی موڈے نور نہیں مصطفیٰ دے جسم دی موڈے اللہ نے نور رکھ کے مصطفیٰ بنا کے بھیجے کیوں پتر سمجھ آ گئی کنے پوچھے ایسی ہاں جی ہور بھائی جی آؤندہ کسی حدیث ہے کہ لیکن نہیں ٹوٹتا ہاں جی نبی پاک نے مولا حسن حسین دے سجے کانے چیزان پڑھی تھی کھبے کانے تکبیر کی تھی ٹھیک ہاں جی اور جی جس کا بھی تصویرہ ہوں کہ اس کا گندے نہیں ہوں کہ اگر پیرانی تصویر رکھتی ہے آج کل اکثر لوگ چاہتے ہیں نوٹ دے میں نہ ذرا کوئی آکی بنے ہوتے تینوں پتر لاؤنا تو سینے نہ رکھ کے اچھا اور دیکھو مسئلہ سمجھ لو یہ تے تصویر ہے کسی مجبوری واسطے یا بطور یادگار پھر تے جائز ہے وہ ہاتھ والی پھر بھی جائز نہیں یہ اڑی نا کیمرے والی یہ ہوندا عکس یہ جائز ہے لیکن جے اے دا تسی ادب شروع کر دیو اینو سجدے شروع کر دیو تو پھر کفر بن جائے گا ہاں جی پاویں پیر دیے پاویں کسے دیے جی بیٹے اور بھائی ملانے پاک دی اللہ محمد دا نام لکھنا چاہیے یا نہیں بچو یہ پگڑی تے بھی لا لے گا کہ نہیں نالین شریف دا نقشہ وہ دیکھو نا یہ تے پگڑی تے یہ تے نیت تے ڈیپینڈ کر دینا پگڑی تے کئی تے اس واسطے لاؤندے نے سونیا تسی تے تسی ہو تواڈے پیراں نال لگن والی جُتی مبارک دا نقشہ بھی ساڈے سر دا تاج ہے اب دیکھو نا کئی نے ہے جس طرح تاج نہیں چمک رہا ہوندا اس طرح سرکار دی نالین شریف دا نقشہ انہاں دے سر تے چمک رہا ہوندا ہاں جی پہلی تکبیر تو بعد اللہ دی حمد و ثنا کرنی ہے دوجی تکبیر تو بعد یہ حضرت ابو ہریرہ فرما رہے ہیں موطا امام مالک دی حدیث ہے دوجی تکبیر تو بعد نبی پاک تے درود شریف پڑھنا ہے تے تیجی تکبیر تو بعد دعا مانگنی تے چوتھی تکبیر تو بعد سلام پھیر دینا ہے جنیاں مرضی مانگ لو جنیاں مرضی مانگ لو پاویں 3 گھنٹے مانگ لو یہ تو امام دی نیت تے ڈیپینڈ کردا نا دیکھو نا مکے مدینے بھی تے جنازے پڑھے جاندے نا جو میرا 1.5 منٹ لاؤندے نے تے جنازہ پڑھیا جاندا ہے ہاں جی بیٹے
نہیں کوئی مخصوص نہیں، جڑی تانوں سب تو اچھی لگدی ہے نا. حضرت عبداللہ بن مسعود فرماندے نے کہ نبی کریم علیہ السلام نے جنازے وچ پڑھن واسطے کوئی شے مقرر نہیں کیتی کہ اے پڑھو گے تو جنازہ ہوئے گا جی. اللہ دی تعریف کرنی ہے، پاویں سورت فاتحہ پڑھ کے کرو، پاویں ثنا پڑھ کے کرو، اللہ دی حمد و ثنا کرنی جی. جتی پاک ہے کہ پلیت؟ وہ جتی جڑی پائی ہے جے تے پلیت ہے تو پھر جنازہ نہیں ہویا، جے پاک ہے جتی تو پھر جنازہ ہو گیا. ہاں جی ساڑھے شاعر نے جو نہ لیا فرشتے ہیں تیرے کمی زہرا. نا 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 نا، فرشتے شان والے نے دیکھو کسے دی شان بیان کرن لگیاں کسے دوسرے شان والے دی بےادبی نہیں کرنی. اے تے کہہ سکتے ہو کہ سرکار دی شان سارے تو اچھی ہے، پر اے نہیں کہہ سکتے موسیٰ ساڑھے نبی دے سامنے کی شہن ہے، اے نہیں کہہ سکتے. ٹھیک ہے بیٹا، فرشتے شان والے نے اے نہیں کہنا چاہیے جی. جویں دل کردہ کر لو، پاویں کھڑی کرو، مطلب پاویں نہ بھی کھڑی کرو، کیونکہ نبی پاک علیہ السلام کو کیفیت معلوم نہیں. انہاں تے آندا سرکار نے انگل کھڑی کیتی سی، لیکن کیویں کیتی سی یہ نہیں پتا. اس واسطے کئی بزرگ فرداں دے اندر نہیں کھڑی کر دے، تہجد دے اندر کھڑی کر لیندے. ہاں جی جنازے دے اندر دعا مانگنے آمین اچھی کہہ رہی چاہیے. جنازے دا افضل طریقہ اچھی پڑھنا یا سرکار نے جے تے اکثر جنازے اچھی پڑھے نے تو پھر اچھی افضل ہو جائے گا، تو یہ سرکار نے اکثر جنازے ہولی پڑھے نے پھر ہولی افضل ہو جائے گا. ایک ادھی واری تے سکھان واسطے حضرت عمر فاروق نے فجر دی نماز سبحانک اللہم بھی اچھی پڑھی ہے. اور ایک کدی کدی والے مسئلے ہوندے نا، یہ سنت نہیں بندے، جائز ہوندے نے، سنت نہیں ہوندے. ٹھیک ہے، دیکھو نا مکہ مدینے جتھوں دا لوکی پیسہ کھاندے نے، جتھوں دا مال کھاندے نے، جتھوں ریال کھاندے نے، اتھے تو جنازہ ہولی پڑھیا جاندہ، اتھے تو اچھی نہیں پڑھیا جاندہ نا جی. اور بھائی جی دعا بھی مختصر جی. نہیں دیکھو میں عرض کراں یہ رفع دین دا مسئلہ ایسا نہیں کہ جدی وجہ نال کسی دے پیچھے نماز پڑھی جائے یا چھڑی جائے. اصل مسئلہ کی ہے جڑا بندہ اے آکھے پاویں مکہ مدینے دا ہوئے پاویں ایتھے دا ہوئے کہ نبی پاک دا خیال نماز وچ کھوتے دے خیال نالوں پیڑا ہے، جڑا بندہ اے مسئلہ بیان کرے پاویں مکہ مدینے دے مسلے تے کھلو جائے او دے پیچھے نہیں ہوندی. تو جڑا اے آکھے نبی پاک دے خیال تو بغیر تے نماز ہوندی نہیں، سرکار دا ادب کرے، کسے مسئلے جو بے ادبی نہ کرے، وہ کسے کچی مسجد دا امام ہوئے گا تو دے پیچھے بھی ہو جاندی. امام دا تقلید جڑی امام رفع یدین کر رہے ہیں، مقتدی نہیں کر رہے. نہیں یہ کوئی مسئلہ نہیں، اے بیٹے کوئی مسئلہ نہیں ہے سر. امام سنی ہوئے، دیکھو نا کئی سنی بھی تو رفع یدین کر دیں نا، رفع یدین کرن والے دی نماز بھی ہو جاندی ہے، جڑا رفع یدین نہیں کردہ او دی بھی ہو جاندی ہے. جھگڑا صرف انہ ہے یہ وابیوں نو پینے نے لتر بہت ہے. اے وجہ کہ ایک تے بے ادبی کر جاندے نے، دوجہ چھوٹے چھوٹے مسئلے تے یہ امت نو پاڑ دینے، اے ننو اے دی بھی سزا ملنی ہے. اے چھوٹے چھوٹے مسئلے تے نہیں پاڑنا چاہیے. ہاں گستاخ دے پیچھے نماز نہیں ہوتی. نہیں تو بڑے آرام نال تو کول جا کے کہہ دو لبیک یا رسول اللہ، جی خوش ہو جائے تو سننی ہے. نہیں یہ تو سوکھا جائے، یہ تھرمومیٹر میرے کو لے لو تو لا لو تو لگ پتا جاتا سننی ہے کہ کنی ہے. دیکھو نچوڑ جڑا ہے نا، نورانی صاحب دے دل چوں کو مکہ مدینہ کڑ نہیں سکے. بس جب وہ جان نہ دین، مینوں پتہ ہے مینوں میرے نبی نو بھی ایک واری مکہ شریف چو لوکاں کڑ دیتا سی. اس واسطے ایک گل کوئی نہیں، بندہ روے دنیا دے اندر نبی دا غلام بڑھ کے
ایتھے رہے منڈے پنڈ رہے تے تاں بھی شان والا نبی دا گستاخ بن کے مکے مدینے رہے وہ بھی بے ایمان ہے وہ بھی فائدہ کوئی نہیں جی ہاں جی اور جی قبر تے تختی لاونی جائز ہے کہ نہیں جائز ہے کی عرض ہے کئی کا لے ابھی تے ہن پتر ویکھے نا ہن کئی بندے بندہ بھی تے مار دیندے نا لیکن انہاں دے کرن نال کوئی بندے مارنے جائز تے نہیں نہ ہو جائے گا نبی کریم علیہ السلام نے اپنی پھپھی دے پتر حضرت عثمان بن مظعون دی قبر بنائی جنت البقیع شریف دے اندر سب تو پہلی قبر جو بنی ہے تے حضرت عثمان بن مظعون دی بنی تے پھر نبی پاک علیہ السلام نے انہاں دے سرانے ایک پتھر بطور نشانی رکھیا سی بطور نشانی کوئی شاید تختی لا لینا یہ تو جائز ہے نہیں ہاں جی ہور وے جدو مرضی پڑھ لو اذان دا کی ہے پتر یہ دن مقرر جڑے کیتے جاندے نا اپنی سہولت واسطے ان مثلا شبیر انہوں نے شادی دی کو تاریخ تے رکھی ہے نا 7 تاریخ میں تے کی یہ 6 نو نہیں سی ہو سکتی 8 نو نہیں سی ہو سکتی سی بس 7 تاریخ کیوں رکھی دونوں گھرانے اپنی سہولت دے حساب نال رکھ لے جی اج انہاں جلسہ رکھے تھے تے تاریخ مقرر کیتی نا اج کنی تاریخ ہے 3 تے یہ تاریخ رکھی گئی سہولت واسطے اشتہار بھی چھپے فلیکساں بڑیاں کہ 3 تاریخ نو جامع مسجد چشتیہ صوفیہ یہ دے اندر جلسہ ہوئے گا محفل میلاد ہوئے گی شادی دی خوشی تے ابا جی دے سال ثواب واسطے تے جے تاریخ مقرر نہ ہوتی تے تساں آ جانا سی جے شبیر اعلان کردہ حضرات ایک اعلان سن لو کدی نہ کدی کسی نہ کسی مسجد تے کوئی نہ کوئی مولوی آ کے تقریر کرے گا شرکت کر کے ثواب دارین حاصل کرنا لو تساں جڑنا سی ایتھے پتہ مسئلہ سمجھو نا یہ جڑیاں تاریخاں نے ایصال ثواب دیاں یہ کوئی ضروری نہیں کہ دوجے دن کرو گے تے پہنچے گا تے تیجے دن تے پہلے دن ڈکا لگ جاندہ ہے تے 7ویں دن پہنچے گا تے 6ویں تے 8ویں دن ڈکا لگ جاندہ ہے کوئی ڈکا نہیں لگتا یہ تاریخاں صرف اپنی سہولت واسطے رکھی گئی ہیں ٹھیک ہے ہاں جی اور بھائی 11 تاریخ نو 9 بجے شروع ہو جائے گا تے 10 بجے انشاءاللہ دعا ہو جائے گا 1 گھنٹے دا پروگرام ہے زیادہ لمبا نہیں ہوئے گا اللہ سانو عمل دی بھی توفیق دے بعض اوقات بندہ مجبور بھی ہو جاندہ ہے یہ کلان تے جویں اسی مجبور ہو گئے سا شادی دے واجے دا جی واجے وجے نہیں بجانے چاہیے یار تھوڑا کم ہے جنازے دے وچ جڑی آمین اگے اگے دعا کردے مگر آمین اونچی آواز او کہڑی پتر گل سن ایک اونچی جنازہ پڑھدا ہے نا تو جنازہ ہو جاتا ہے میری گل سن لو تو پیچھے کوئی آمین بھی کہے گا تو او دا جنازہ ہو جاتا ہے پر ہوئے نبی دا گستاخ وہ پاویں اچھی پڑے پاویں ہولی کرے پاویں آمین کوے پاویں نہ کوے او دا جنازہ نہیں ہوتا وہ چگڑا اے جی اصل اے دوجے چگڑے نہیں خام خانہ بڑھاؤ یہ چگڑا اصل چے نبی پاک دے ادب دا تے نبی پاک دی بے ادبی دا ٹھیک ہے ہاں جی تو کوئی گناہ نہیں جب پڑھ دیں تو کوئی گناہ تو نہیں تو انہوں نے کوئی گناہ نہیں تو بس لتر ہی پہنے نے مگر پڑھنے لگے اور کچھ نہیں ہونا بالکل ٹوٹ جاندہ ہے میں مسئلہ دسنا سن لو نا ایک منٹ گل سن لو اچھا سانو لفظ شین یہ این ہے ادنال کوئی زد نہیں بس مسئلہ انہا ہے جڑا بندہ حضرت ابو بکر صدیق نو کافر آخدہ ہے نا او جنم دا کتا ہے نہ او دے پچھے جائز نہ او دے واسطے جائز
ہن جڑا جنازہ پڑھدا ہے ایسے بندے دا جڑا صدیق پاک نو کافر کہندا سی، انہوں پوچھاں گے تو جنازہ کیوں پڑھے؟ انہوں مسلمان سمجھ کے پڑھے جی آکھے ہاں مسلمان سمجھ کے پڑھے پھر آکھاں گے پتر چونکہ تو صحابہ نو کافر کہن والے نو مسلمان سمجھ کے قرآن دی مخالفت کی تھی، اس واسطے تیرا ایمان ختم، جدو ایمان ختم تے نکاح بھی ختم، اس واسطے کلمہ بھی دوبارہ پڑھتے نکاح بھی دوبارہ پڑھتے بڑھی نو حق مہر بھی دے۔ تو جی آکھے نہیں میں تے گستاخی سمجھدا ساں پر وہ میں برادری سی دنیا دے طور تے جا کے پڑھے ہے، پھر نکاح تے نہیں ٹوٹے گا پر ہے انجی گناہ جی میں سور کھانا گناہ ہے۔ ہاں جی ہاں جی ہور بھئی جی لالا ہو گیا آدھا گھنٹہ اور کے نہیں چلو چلو پیچھے کرنا پیچھے کریے اترنا